ایتے ہر جاتے حضرت جی بابا جی ہر جاتی ہے معاملہ ہے ہوں تو سارے سوشل میڈیا دے بچے یہ ویڈیو بنا کے ساتھ سبق سکھیلنے پائیں لیکن شاید ہو سکے آپ اسے دراتے نہ ہو سن لیکن لوگوں کو جو سہنے پائیں کہ تسبیح بھی ہاتھ تے چاہتے بننا بھی تروڑنا پہتے سبحان اللہ بھی آدھا پہتے بننا ہی تروڑنا پہتے اللہ آدھا پہ یا اللہ تو پاک ہے اللہ فرمے دے پہ بندے میں تا پاک ہاں تو کڑے کر دودھ لائی بیٹھا ہے ایک سوتر زمین اگے دی کپ کے تو نال گھننا سی حدیث پاک مسلم شریف بھی سونا نبی فرمے دے قیامت علی نہیں اللہ ایک بندے کو حاضر کرے سی تے اللہ فرمی سی تے کھلو نہ بندہ کھلو وے سی اللہ فرمی سی میری طاقت نال کھلو وہ دی طاقت نال رب دی طاقت نال بندہ کھلو سی اللہ فرمی سی فرشتے ہو جی مولا فرمایا چاہو 7 زمیناں دے پوڑ این دے گالے چ گھتو یا اللہ چاگن سی فرمایا چے سی کیونکہ چواؤن والی ذات میں خدا دیا یہ چے سی یا اللہ 7 زمیناں دے پوڑ کتنے کا دام فرمایا جتنا غیر دا حق